السلام علیکم ویور کیا حال چال ہیں؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید کرے سو دوست اب آپ سب ٹھیک ٹھاک ہو سن تساں دے پے یوٹیوب چینل سلیم کھو کھیلا ویور آج دا ماشاءاللہ پیارا جا ولاگ کرنے شروع تے خوبصورت جا ولاگ کرے سو شروع آج دے ولاگ نال ساڈے نال جڑے رہو سو پیارا پیارا محبت دے سو پیاری پیاری سپورٹ کرے سو اور تا دل تو شکر گزار ہیں تواڈے تساں جتنا پیار دیندے پے محبت دیندے پے تا دل تو شکر گزار ہیں ویڈیو نال جڑے رہو سو ویڈیو سکپ نہ کرے تو کو پیارا پیارا خوبصورت جا ولاگ دکھے سراندے آج دا ماشاءاللہ پیاری جی جا دے کھڑ کے ولاگ کرنے پے شروع خوبصورت جی ہم شہزاد بھائی کیا بندے کھڑے تھے ماشاءاللہ دنیا آمد و رافتے جے دنیا گھومدی پھردی ودی ہے تے اساں اپنا ماشاءاللہ پیارا جا ولاگ سٹارٹ کیتا ہے تے باقی تو سب خیریت ہے سب دنیا داری دی رحمت ہوے اللہ پاک تندرستیاں دے ہر مسلمان کو ہر دیس پردیس والے کو جتھے بھی ہوے سب خیر خیریت نال ہون آج دا پیارا جا ولاگ یہ ہے کہ ویور آج تک خوبصورت جی دنیا دکھے سو خوبصورت جی ماحول دکھے سو سارے آپ نے جتنے بھی دوست اب آپ ان سب خوبصورت ہیں اللہ پاک ہر دسی دی خیر دی بادشاہی فرماوے اور جڑے رہو سو ویڈیو سکپ نہ کرے سو نوٹیفیکیشن آون والی ہر بیل آئکن گھنٹی پریس کر چھوڑو کیونکہ تو خوبصورت جہا ماحول دکھے نے اور جڑے رہو ساڑے نال لو ویور ماشاءاللہ اگاں پہنچے ہیں گیسٹ ہاؤس پیارا جی ہاں جتنا گھنا سا پہلے بھی میں نے پیاری پیاری جگہ دے ویڈیو شوٹ کرن آج ماشاءاللہ اتھاں پہنچے ہیں دے دوست پیارے پیارے جانور گھن کے آیا ہوا تے بکریاں چگاون اتھاں اے ایڈ پہلے بھی تو کساں دکھایا آپ دے ویڈیو دے وچ ولاگاں دے وچ تے ماشاءاللہ اج دے ولاگ دے وچ دوبارہ ول آ گیا اساں گئے اگاں ویڈیو شوٹ کرن تے اگاں ماشاءاللہ انہاں صدقے دے انہاں جانور والےاں کو تے درخت وغیرہ چھنڈوایا ہویا بڑا پیارا خوبصورت ماحول بنوایا ہوا ہے والوں نہ کے بکرا وغیرہ کو چگا لو اساں والی کو لگا بکرا وغیرہ چگدیاں پین اساں اپنا پیارا جا ایک ولاگ بنا کے نو بول تے ماشاءاللہ ویور دیتے پے نا اگاں پیارا جا خوبصورت جا ماحول مالٹے دیاں بوٹیاں تے مالٹے لگے بڑے پیارے پیارے اور خوبصورت جے اور انشاءاللہ تک پیارا ولاگ لگ سی آج تک خوبصورت جی ہاں پیارے پیارے جانور تے اور خوبصورتی اور گرینری اور ہرا بھرا ماحول بڑا کمال لیول دا تے اور امید کرے اس تو آج دا ولاگ ساڈا پسند آ سی خوبصورت جی ہاں جڑے رہو سو ساڈے نال محبت ونڈے سو ویڈیو سکپ نہیں کرنی ویڈیو واچ کرنی اور تو تاں پتہ لگ سی کہ سلیم پاک ویلیج لائف نے کیا دکھایا ہے آج دا بڑا پیارا اور خوبصورت تھی ہونے والا ولاگ پیارے پیارے جانور اور پیارا پیارا مال اور بکراں دا ولاگ سرائکی کلچر دی شان بکریاں ماشاءاللہ ساڑے دوست بھی نال ہیں بابا بکریاں والا بھی نال ودے بابا اپنا قریبی دوست ہے چھوڑ کے نہ اپنے بلڑے ٹکیاں نے سٹیاں نے تے سارے دوست جڑے سارے نال ودے نو ٹک ٹاک دی ویڈیو شوٹ کرنے والے جڑے تے ٹک ٹاک دی ویڈیو بنانے میں نے دوست سارے نال گئے ودے اور ول ماشاءاللہ ان تو بعد جانور بکریاں والا بکریاں کو کھا پٹھا پیندا پے لڑے ٹکے چیاں دے پاتیاں دے بڑا پیارا اور خوبصورت دبے ہوئے نا ماشاءاللہ گرینری سبزہ گیسٹ ہاؤس بڑا پیارا اور خوبصورت آج ماشاءاللہ سب انہوں نے بڑی پیارے پیارے کرسیاں بھی دیتی ہیں باؤن واسطے ماشاءاللہ دوست سارے کھڑے کھیڑتے ودن ویڈیو بناتے پین پکچر سینڈ کہتے پین سیلفیاں وغیرہ اور ساکو جانوراں دا ولاگ پیارا لگا سا کہ اپنا پیارا پیارا سا بکریاں دا ولاگ لے لو کیونکہ ایسا دوست بابا کو اپنے پیارا پیارا خوبصورت
دوست سارے کھیڈتے پین دوست سارے کرکٹ بال بھی کھیڈتے پین تے اساں ولاگ بناندے ودے پیارا پیارا دوستاں دا تے تو پیارا جہا خوبصورت جہا ولاگ تو پسند آسی اج دا ماشاءاللہ اج دی لوکیشن بڑی پیاری ہے خوبصورت جی لوکیشن ہے بس جگہ بڑی پیاری اج انہاں دی مہربانی سگوں نہ کرسیاں دتیاں باون کی تے تا دل تو شکر گزار ہیں انہاں دا باقی ماشاءاللہ خوبصورت جہا ماحول ہے خوبصورت جہا ویو ہے بڑا پیارا جہا اور تو ولاگ پسند آسی اور انشاءاللہ تعالیٰ تو ولاگ پسند ہی آسی اور ماشاءاللہ بڑا پیارا جہا خوبصورت جہا ویو آندا پہ سورج دا اور سا کو اجازت اور اللہ حافظ ویوارس